السلام علیکم ناظرین، میں فرید صابری تے تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، اج اسی اک نواں ٹاپک لے کے آئے آں۔ اج اسی ایہہ معاشرے دے کچھ ایسے کرداراں نال تہاڈا تعارف کرا رہے آں، جیہڑے کہ مہنگائی اور جیہڑی ملکی پیچیدگیاں، ودھدی ہوئی جیہڑی ایہہ پریشانیاں وا، اوہناں دے ولوں ویکھ کے بہت زیادہ ٹینس نیں، پریشان نیں۔ اوہناں کرداراں نوں اسی ملا رہے آں۔ اوہناں دے وچوں اک سب توں پہلے تے میں تہانوں ملا رہا واں اک ایسے کردار جیہڑے ساڈے نال بیٹھے نیں، اوہ جیہڑے کم سماعت نیں، کم نظر نیں، کم ظرف وی نیں تے کم عقل وی نیں۔ ایہہ ساڈے نال موجود، تھوڑی سماعت گھٹ رکھدے لیکن بڑے ذہین آدمی نیں۔ جناب اپنا بھولا بہرا صاحب۔ بھولا بہرا توں مراد بحری جہاز دا بھرا وڈا بہرا نہیں، ویسے بھولا بہرا یعنی کناں توں بہرا۔ اوہدے نال ساڈے نال موجود نیں بہت ہی ساڈے کیوٹ پیارے سے بھرا، ایہہ چھبا نشئی ساڈے درمیان موجود ہے، جیہڑا ملکی حالات دے اتے بہت زیادہ وڈا تبصرہ کرے گا۔ اوہدے نال موجود نیں کم زبان، بے زبان، اچھی گونگا۔ ملکی معاملات دے بارے چ اسی ایہناں دے کولوں تبصرہ لواں گے، ایہناں دے خیالات دا اظہار لواں گے۔ ویکھو، ایس ٹائم کنیاں پریشانیاں، پٹرول the rate, بجلی the rate, اس توں علاوہ GST taxes جیہڑے اوہ بڑھا دتے گئے۔ ایہناں ساریاں دے اتے اسی تبصرہ لواں گے ایہناں کولوں۔ ہیلو، ایتھے تاں میں چپ کر گیا، ہن تاں میں بولیا ہی نہیں ہیگا۔ کی؟ میں بولیا ہی نہیں ہیگا میں ہن۔ کدوں؟ آ ہن۔ کیہنے کہیا اے؟ او میں کہن ڈیا واں۔ ایہنوں؟ تینوں۔ میں کہیا؟ او یار، میں تینوں کہیا ہی کچھ نہیں ہیگا، میں ایہو ہی تے کہن ڈیا بھئی چپ کر کے بہہ۔ اچھا جی، میرے نال جیہڑے بد زبان، اپنا بے زبان نیں، اچھی گونگا صاحب، ایہہ اوہ کریکٹر نیں جے رب ایہناں نوں زبان دے دیوے تے ایہہ پتہ نہیں کڈے کڈے وڈے سچ اگلن لگ پین۔ ایہہ ددھ دا ددھ تے واٹر the water وی کر سکدے نیں۔ میرا سب توں پہلا سوال اچھی گونگا صاحب تہاڈے توں آ۔ گل پتہ کی ہے جی، کہ دیکھو، جدوں اسی پنڈاں نوں رات نوں جائی دا۔ اک منٹ، میں اچھی گونگے کولوں پچھیا وا، بری گونگے کولوں نہیں پچھیا ہیگا۔ اچھی صاحب، سب توں پہلاں تسی ایہہ دسو کہ وزیر اعظم عمران خان صاحب نے اک منی بجٹ، منی بجٹ اوہ جیہڑا لانچ کیتا، اوہدے وچ عوام نوں کچھ ریلیف دتا، مہنگائی وی آ، ریلیف وی آ۔ تسی دسو اس بارے چ کی کہنا چاہندے ہو؟ ہاں جی۔ تسی دسو کہ اس منی بجٹ چ تسی کی ایکسپیکٹ کردے ہو عمران خان صاحب توں؟ ہاں جی۔ تہانوں کی ٹینشن، پریشانیاں محسوس ہوئیاں مہنگائی ہون دے نال، پٹرول مہنگا ہون دے نال؟ اچھا، اوداں توں نون غنے والا گونگا وا، اوداں تینوں سارا صحیح بولنا اے، گڈی وی نہیں ہے تے نال سارا کچھ نہیں ہے۔ مینوں ایہہ دس، مہنگائی۔ آہ کم کر کے آ کے کی ہویا؟ میں تہاڈے ول آؤنا جناب۔ اپنا میرے نال موجود نیں جناب چھبا نشئی صاحب۔ جی چھبا نشئی صاحب، مینوں تسی ایہہ دسو کہ مہنگائی جیہڑی ملک دے وچ ودھ رہی اے، پٹرول تہانوں پتہ اے کہ چند ہی دناں دے وچ 145 روپے ریٹ ہو گیا، تہانوں ایہدے نال کوئی فرق پیا جی؟ دیکھو جی، میں بہت مشکور ہاں عمران بھائی دا۔ یار، جدوں انٹرویو دئیے، کلا کلا بولی جاندا وا۔ میرے کول وی ٹائم، میری وی گھڑی دیکھنا وی۔ ایہہ کی بنھیا تسی ہتھ دے اتے؟ ایہہ میری واچ ہے جی۔ واچ ہیگی؟ کیپچینو۔ ٹائم کی ہویا تہاڈے جناب گھڑی تے؟ بھائی، 2 سیکنڈ گھٹ، ادھی ڈبی ہو گئی۔ 2 سیکنڈ گھٹ تے ادھی ڈبی ہو گئی۔ بھکھ لگی جی۔ اچھا۔ چل کوئی نہیں، میں تہاڈا کچھ کرنا وا۔ اچھا جی۔ چاہ نال تے نال دہی آ جی، مینوں اوہ جیہڑیاں دیاں۔ اچھا، اوہ وی کچھ کرنے وا تیرے لئی یار۔ او یار، اک منٹ چپ کر جا، اچھی، تیری مہربانی۔ گل سنو میری، چھبا جی۔ ایہہ تہاڈے ابا جی نیں؟ او توں چپ کر جا، بولیا، میں تیرے نال کوئی گل کیتی نہیں۔ ابا جی، لے تاں میری ولدیت چینج کری جان ڈیا۔ آپے ہی آکھن ڈیا، توں کہنا ابا جی۔ مینوں دسیا نہیں، سارے چاچی۔ اوئے۔ وعلیکم السلام۔ اوئے، کیہڑے میں لوک سد بیٹھا۔ او بیٹا۔ چھبا جی، مینوں ایہہ دسو بھئی تسی ملکی معیشت دے بارے دے وچ کی اپنے تاثرات رکھدے ہو؟ دیکھو جی، عمران بھائی نے جو وی کیتا وا اس ملک دی خاطر، ہاں۔ اوہنے پٹرول مہنگا کیتا، ہاں۔ اوہنے گیس مہنگا کیتا، ہاں۔ اوہنے بجلی مہنگی کیتی، ہاں۔ سانوں کوئی ٹینشن نہیں، بس ساڈیاں چیزاں نہ مہنگیاں کریں جی۔ تہاڈیاں کیہڑیاں چیزاں، سانوں دسو ہاں۔ بھئی تہانوں ساریاں چیزاں دا پتا ہی اے، ہن آن ایئر دساں تے مینوں چھاپا پواؤنا پوے۔ اوہ گل تے صحیح کر، کی گل توں، تیری داڑھ تھلے روڑ آیا وا، گاں گاں۔ سدھی طرح بول ہاں۔ اک منٹ ٹھہر جا، توں بحریہ ٹاؤن دا ملنگ آ بھئی ایہہ ٹائی وی لائی اے؟ اک منٹ، کیسا توں عجیب جیہا گیٹ اپ کیتا۔ میری امی نے بھیجیا، میری امی کہندی سی، ایویں تے آیا توں، ایہہ باؤ۔ تے توں ٹی وی تے وی امی نوں بھیج دینا سی، آپ رہن دینا سی۔ ہیلو، اوہناں نال بدتمیزی نہیں کرنی ہیگی۔ میرا نام اے کے کریم ڈوگر ہے جی۔ ہیں؟ اے کے ڈوگر۔ جوگر بڑے مہنگے ہوئے جناب۔ او بولیا، توں تے چپ کر جا، جوگر کتھوں پا تے وچ توں؟ لائٹاں والے جوگر تاں لبھ نہیں رہے مارکیٹ چوں، شارٹ ہوئے آ۔ میں تینوں وی شارٹ کر دینا وا، 2 منٹ کھلو جا۔ آہ آکھن ڈیا بئی جوگر شارٹ آ۔ بھائی جان، ایہنے گلی قمیض پائی آ، ایویں ای کری جاندے آ۔ یار، تسی میری گل دا صرف اک جنا کوئی وی سوال سدھا جواب دے دیو، میں تہاڈے ول آؤنا جی۔ سوال میرا ایہہ وا کہ پاکستان نوں I am F نے قرضہ دین توں انکار کر دتا، تسی کی کہندے آ؟ اوئے آہ کاہਦੇ لئی مارن ڈیا توں؟ مینوں توں چنگا لگنا، میں تاں ماریا۔ بھئی تینوں میں سوال پچھن ڈیا واں۔ میں دال نہیں کھاندا، میں بالکل نہیں دال پسند کردا۔ اوئے خدا دیا بندیا، توں کیہڑے چکراں چ پے گیا یار؟ اوہ تینوں سوال پچھن ڈیا، سوال۔ اوہ اکٹھے ہی نال جاواں گے، دونے اکٹھے ہی جاواں گے۔ اوئے مینوں وی بس کرن دے یار۔ I am F نے پاکستان نوں پیسے دین توں انکار کر تا۔ نرا ہی فراڈ ہون ڈیا۔ کداں؟ مینوں کہندے، لے جاؤ پکھا، ایہہ تانبے والا۔ اچھا۔ گھر لیا کے چیک کیتا تاں سلور والا نکلیا۔ او اویس! او نیش توں ہوئے گا، سانوں کاہਦੇ لئی آکھن ڈیا نیش؟ توں ہوئے گا نیش۔ او یار، میں نیش نہیں کہن ڈیا، میں تیرے کول، میں کی کراں، تینوں تے سمجھ وی نہیں آؤن ڈئی، ہن میں تینوں کی کہواں؟ او فراڈ ہون ڈئے۔ اے توں کناں چ کتے ارل بھرا، تینوں کوئی سمجھ آوے۔ تسی خدا دا واسطہ ایتھوں ہی شروع کرو انٹرویو بھائی جان، ایتھوں ہی۔ او پلا دوں گا چاہ تہانوں وی، کی ہو گیا تہانوں؟ پینے آں چاہ۔ اک منٹ یار، مینوں ایہدے کول سوال پچھ لین دے شریف بولے۔ شریف بھا جی، مینوں ایہہ سوال دسو، I am F کدوں آئی آ؟ آہ کل پرسوں آئی سی، اس پیار دتا سی، میں ٹور دتی سی۔ اچھا۔ I am F. آہو۔ اوہنے پاکستان نوں قرضہ دین توں انکار کر تا۔ او میں جواب سوال کر بیٹھا واں، ختم ہو گیا سوال میرا۔ کی کہیا؟ سوال مک گیا، مک گیا۔ او مینوں پہلاں ہی شک سی۔ جدوں دھی پت دا کریے نا کتے تے دیکھ کے کریدا ہوندا، نالے جوڑے اسماناں تے بندے آ، فکر نہیں کریدی ہوندی کسے شے دی۔ اوئے یار، خدا دیا بندیا، اوہ کی پچھن ڈیا یار؟ چلدے آں اکٹھے ہی آپاں۔ لاہور جانا وا؟ اوہنے اٹھی کتھوں؟ لے۔ یار۔ اوہ نہا کے ہن آیا وا، ہن نہا کے آیا وا۔ اینوں سمجھاؤ بھائی نا، مینوں جم چھڈیاں ہلے 15 دن ہوئے نیں۔ اوئے آٹومیٹک چول، میں تیرے نال سوال ہلے کیتا نہیں ہیگا، میرا سوال اودھر وا، 2 منٹ چپ کر کے بہنا توں۔ او یار، اودھر سوال دا کوئی ساڈے کول وی کجھ پچھو، اسی آئے آں۔ تیرے کول کہ میں سوال پچھیا نہیں ہیگا ویسے۔ او ہن جواب دے۔ کی کہیا توں؟ جواب دے۔ آہو۔ میں پچھیا، I am F نے پاکستان نوں قرضہ دین توں انکار کر تا۔ ہن چین لتھ گئی، پل چڑھدے آ ساری۔ میں دھکا لا کے لگیا اوہنوں تے مکینک دے کول۔ اوہ کہندا، ایہنوں ویچ کے کوئی 10,000 پا کے ہور موٹر سائیکل لے لا توں۔ میں کدھر چل جاواں؟ میں فیڈر the time ہویا۔ ویسے تیری لت توں بلڈوزر لنگھنا ای اوئے۔ آہ جو کجھ میرے کول بٹھا دتا وا، کی آ اک ڈھڈ مٹولا جیہا مینوں بٹھا کے توں دے گیا۔ میں ہوا بھراؤنی سیگی۔ اچھا۔ اوہنوں میں 100 دا نوٹ دتا، اوہنے پچھلے ٹائر چ 100 دی بھر تی۔ او بھائی، I am F نے پاکستان نوں، لے، او پاکستان نے I am F نوں کہیا سی پیسیاں لوں، اوہ پیسے چاہیدے سی، منڈے دا ویاہ رکھیا سی اوہ پاکستان نے۔ اوہناں کہیا بھئی پیسے چاہیدے، اوہ پیسے نہیں دین ڈیا۔ ہن اگلی گل کر، کی کریے اوہدا؟ ٹھنڈا پانی نہیں پینا تسی۔ ٹھنڈا پانی پین نال نشئیا تینوں تاں پتا بئی کنا رولا بن جاندا۔ او نشئی کیہنوں کہندے آ؟ او نہیں، نشئی وے، نشئی وے۔ یار، ایہنوں سمجھا یار، مینوں نشئی کہندے آ یار۔ ناظرین، جیہڑی ملک دی صورتحال ایس ٹائم خراب ہوئی آ، ہر چیز مہنگائی دی طرف جا رہی آ، پاکستانی عوام جیہڑی اوہ پسی جا رہی آ۔ میں تہانوں اک گل دساں، اک مشورہ ہیگا جے، ویاہ آؤٹ آف سٹی نہ کریو، کیونکہ تیل بہت مہنگا ہو گیا جے، سوہریاں ول جانا بہت مشکل ہو جانا۔ لہٰذا ان سٹی ویاہ کرو۔ میں اگلا سوال کرنا واں اپنے اگلے کنٹیسٹنٹ جناب اچھی گونگا صاحب توں۔ اچھی بھاجی۔ مچھی نہیں کھانی کنڈے آلی، کیونکہ کنڈے آلی مچھی گل چ پھس جائے، کنڈا بڑا رولا بن جاندا۔ یار، تیری مہربانی آ، چپ کر جا۔ اچھا، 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 ٹھیک ہو گیا۔ کل نوں سہی، اللہ خیر کرے، اکٹھے جاواں گے۔ بجلی the rate ودھ گیا وا، تسی ایس بارے چ کی کہنا چاہ رہے ہو؟ پکھا لے لوو گے؟ ہتھ والا پکھا لے لوو گے۔ چلو جی، اوہدا تے رولا نبڑ گیا، اوہ تے ہتھ والا پکھا لے لوگا۔ اچھا، میری گل سنو، اپنا شعبان نشئی صاحب، تہاڈے کولوں بڑا اہم کویسچن کرن لگا واں۔ ذرا تھوڑے الرٹ ہو کے اپنے ہوش و حواس نوں قائم کرو۔ آہ اپنا ایلیئر سدھا کر لوو، آہ جیہڑا کن نال لایا۔ ایدھر لیا، ہاں، ہاں، ٹھیک ہو گیا ایتھے، ویری گڈ۔ تسی دسو کہ تسی جو نشئی سارے رل کے اک جگہ تے بہہ کے سارا کجھ کردے او، تسی ایہہ اک جگہ تے مل کے احتجاج کیوں نہیں کردے او؟ دیکھو نا بھائی، ہن ساڈی مجبوری، اسیں سارے آپس نہیں احتجاج کر سکدے۔ سانوں ڈر لگدا کہ حکومت سانوں مار ہی نہ دیوے بھائی۔ یعنی تہانوں ڈر لگدا کہ تہانوں اکٹھیاں ویکھ کے کوئی بمب نہ چلا دے؟ ساڈی پلاننگ، اسیں جان کے کلے کلے رہی دا بھائی۔ او نہیں، نہیں، ایہہ کجھ وی نہیں ہوندا ہیگا۔ تہانوں پتہ وا کہ تہاڈا کی کردار آ معاشرے دے وچ۔ تسی جو جگہ جگہ پلاں دے تھلے، تسی کدی کتے دکاناں دے وچ، کسے کھنڈراتاں دے وچ بہہ کے نشے کردے او، تہانوں وی اوپن صاف جگہ۔ اک منٹ ٹھہر جا، کیہڑے توں پیندا پاؤن ڈیا وا، ٹھہر جا۔ او یار، ایہنوں دیکھ یار، دل کرے تیرا پروگرام دڑا کے لے جاوے یار۔ او پتہ نہیں کیہڑا ڈینگی مارن بیٹھا وا۔ میری گل سن، چپ کر کے بہہ جا اچھی، بلکہ انج کر کے بہہ جا۔ اچھا جی شعبہ جی، مینوں ایہہ دسو، نشہ کتھوں لیندے او تسی؟ ایداں اپنا ٹیکا وڈھ کے۔ کون دیندا کسے نوں یار؟ یار، میں ایہہ پچھ رہیا واں شعبہ جی، تسی نشہ چھڈ کیوں نہیں سکدے؟ اسی مہنگائی گھٹ کر دینے آں تے تسی نشہ چھڈ دیو۔ میری سنو گل بھائی یار۔ ہاں جی۔ تسی پہلے مہنگائی گھٹ کرو۔ ہاں جی۔ فیر اسی نشہ چھڈاں گے۔ تسی مہنگائی وی نہ گھٹ کرو، اسی نشہ وی چھڈ دئیے، نہ اسی اودھر جوگے، نہ اسی اودھر جوگے بھائی۔ گل تے واقعی تہاڈی صحیح اے، نشئی ہون دے نال نال تسی لاجواب کرنا وی جاندے او۔ شعبہ جی، واقعی پاکستانی حالات جیہڑے ایسے نیں کہ کوئی پتہ نہیں ہیگا کہ تسی نشہ چھڈ دیو تے مہنگائی جیہڑی اوہ نہ گھٹے۔ میں سوال کرنا واں اپنے معزز ایہدے کولوں کریں یار، تینوں جواب نہیں ملنا، ایہدے کولوں کر لے یار۔ اچھی بھائی، حکومت نے GST tax ودھا دتا۔ یار، ایہدی پھانسی لگی آ۔ او یار، گل دس۔ تھوڑا جیہا کمزور کی ہویا جی؟ اچھی بھائی، عوام لئی وزیر اعظم صاحب نے منی بجٹ بنایا وا۔ اوہ منی بجٹ بنایا، سوئمنگ پول نہیں میں کہہ رہیا۔ منی بجٹ اوہ بنایا وا، تسی ایس بارے دے وچ کجھ دسو کہ تہانوں کوئی ریلیف ملے گا ایہدے وچ؟ 10 روپے صبح جی، 10 روپے شام نوں، میں پاپڑ کھانی آں، شوکر آ۔ اچھی بھاجی، مینوں ایہہ دسو کہ تسی تے گزارا کر لوو گے، عوام کس طرح گزارا کرے گی؟ جیہڑا قرضہ وا، ایہدے لاہن دا کوئی طریقہ تہاڈے کول ہے وا؟ کی؟ وڈے ماں پیو؟ عمران خان۔ ایہنوں چاہیدا وا۔ ایہنوں چاہیدا وا۔ ایہہ پورے ملکاں نوں مل کے، پورے ملکاں نال مل کے اک کمیٹی پاوے۔ اک کمیٹی پا لوے۔ تے پہلی آپ رکھ لوے۔ ایہنوں پنجاں دی نہیں۔ میں اپنے شریف بھولا یار، صاحب۔ ایہدے کولوں نہ پچھیں یار۔ میرا اوہ مہمان اے، میں اوہدے کول پچھاں گا سوال۔ پٹرول مہنگا ہو گیا 145 روپے۔ اس توں علاوہ تسی ایہہ دسو کہ حکومت نوں ایسا کی عمل کرنا چاہیدا وا کہ جیہڑا پوری دنیا تے پٹرول بھاویں مہنگا ہووے، بھاویں سستا ہووے، پاکستانی عوام نوں سستا پٹرول ملے؟ میرا سوال ختم ہو گیا وا۔ ہیں؟ میرا سوال ختم ہو گیا۔ اوئے لومبڑی دے ماموں، میرا سوال ختم ہو گیا وا۔ کی کہیا سی توں؟ میں کہیا پٹرول پاکستان چ مہنگا وا، اوہنوں سستا کرن دا کوئی طریقہ دس دے۔ مستری دی دیہاڑی ہوئی 1800 روپیہ، مزدور منگن ڈیا 1200 روپیہ، 3000 بن گیا۔ تن مستری آ جان، ڈیلی دا 8-10 ہزار خرچہ، اوہ تاں 12,000 روپیہ اٹ ہو گئی اے۔ نیاں چ لگ گئی 30,000 اٹ، 3,60,000 دی تاں اٹ ہو گئی اے۔ بوری جیہڑی 600 روپے تے پہنچی اے۔ اوئے اویس، اوئے کیہڑیاں چولاں جیہیاں بٹھا دتیاں میرے کول یار۔ نہ لواؤ ٹائل، سفیدی کرا لو، کوئی رولا نہیں اوہدا۔ مر گیا، مر گیا، مر گیا۔ اوہ مریا نہیں ہیگا، اوہدا ہینڈل تھلے نوں ہویا سی۔ خدا دے فضل، میرے لئی بلایا یار۔ اچھا جی، چھبا صاحب۔ کون کہہ رہیا؟ میں کہہ رہیا ہاں۔ کدن؟ اج۔ لاہور؟ او نہیں، ہن ایتھے۔ بلاؤ اوہنوں۔ کیہنوں بلاواں میں؟ چلدے آں اکٹھے ای آپاں۔ او یار، کتھے جانا وا؟ چلیے آپاں۔ او بھائی، تہاڈی معافی دے۔ انٹرویو ہون ڈیا یار، انٹرویو ہون ڈیا یار۔ لے لو، لے لو، ٹیلی ویژن لے لو، تسیں دوویں لے لو ٹیلی ویژن۔ آہ لے۔ اوئے، ایہدا پکھا بند کر اوئے۔ اوئے بھائی، کلے دی ریس لگی ہو۔ او یار، مینوں اک گل دس دے، کیہڑیاں توں ہتھ والیاں پکھیاں ویچن ڈیا واں؟ 2 منٹ صبر کر لے۔ تہانوں جہاز کیوں کہندے نیں؟ کون کہندا جہاز؟ آہ تیرے منہ تے کہن ڈئے تینوں جہاز، جہاز۔ او توں کہیا؟ اوہ تے نہیں، توں کولوں ای لگا وا یار۔ او میں کدوں تیرے انٹرویو چ آؤنا ای نہیں بھائی۔ توں سانوں جہاز ای کہی جان ڈیا۔ او یار، ایہنے کہیا ہونا مینوں تے، میرے سامنے تے جہاز کہیا کسے نے۔ مینوں گووندا، گووندا وی کہندے، لوکاں دے منہ پڑھ لینا یار۔ ہاں، نہیں، صحیح گل اے، صحیح گل اے۔ ہن میں پڑھیا لکھیا نہیں لگدا۔ ہاں، ہاں۔ مینوں کئی انجینئر وی کہندے آ۔ ہاں، ہاں۔ اوہ کون کہندا وا؟ لوک کہندے آ۔ انجیر کھانی چاہیدی اے، ایہہ معدے واسطے بڑی چنگی ہوندی اے۔ اوئے چپ کر کے بہہ جا، انجیر۔ اوئے یار، ایہنوں بند کر، ایہدا پر سڑ جانا۔ اوئے، اک منٹ ٹھہر جا۔ او کیہڑی شے تتی لگن ڈئی تینوں، انج انج کری جان ڈیا واں؟ خدا دا ناں، اک منٹ میری گل سن لین دے پہلوں مینوں چھبے دی۔ چھبا جی، فیر تسیں دسو کیہڑی شے دے لیبر کونسلر ہو تسیں؟ بھائی جان، میں اپنے علاقے دا لیبر نشئی آں بھائی۔ کی مطلب کرنا وا توں کوئی؟ لیبر کونسلر توں اتے آں میں۔ اچھا، میری گل سن، صرف چھبے تیرے نال سوال ہون ڈیا، توں نہ وچ بولیں۔ میں ایہہ کہن ڈیا واں چھبا جی، تسیں لیبر ادب نال بزرگاں نال گل کری دی اے۔ اوئے کیہڑا بزرگ اوئے، میں تیرے سوٹی مار تی۔ توں مینوں اپنا دس بئی نشہ لئی، نشہ کرن لئی تہاڈی کوئی مخصوص جگہ جیہڑی آ پلاں دے تھلے بہندے ہو، تاں کدی تسیں اس بارے چ سوچیا کہ کسے اچھی جگہ تے بہہ کے نشہ کر لئیے؟ کرنا تے نشہ ای آ۔ بھائی جان، حکومت نوں چاہیدا کہ سانوں پی سی ہوٹل دے وچ کمرے لے کے دیوے کہ اوتھے بیٹھ کے اسیں نشہ کریے تاکہ کسے نوں نظر نہ آئیے۔ جی، جی، صحیح کہہ رہے ہو کیپٹن صاحب۔ حکومت دا بھلا کر رہے ہاں، حکومت نے نشہ مکاؤن دا کہیا سی، اسیں پی پی کے مکاؤن ڈئے ہاں۔ صحیح گل، صحیح گل، صحیح گل۔ میری امی پریشان ہوئی، میں گھر جانا۔ ایتھے تجزیہ جیہڑا اوہ امی نوں دس کے نہیں آیا بئی میں تجزیہ کرن چلاں؟ میری امی نے بھیجیا، میں تیار کر کے میرا بوجھا واں، مینوں اینی ٹائم آئی، اینی آ۔ امی نے انج تیار کیتا جیویں اج دی سہرا بندی آ۔ اچھا، اپنا شریف بولا بھا جی۔ ایہدے کولوں نہ پچھیں یار، مینوں کیہڑا کوئی جواب دینا۔ توں اپنا سنا شریف، بوتل پینی بوتل؟ او کو حیا کر، غلط اشارے کرن ڈیا۔ اوئے عقل کر کوئی، سیانے بیانے آ، توں کدھرلے پاسے تر پیا؟ توں سیانا بیانا واں تے تینوں میں تاں کر کے صرف ایداں کہیا وا۔ میں کی کہواں یار ایہنوں، توں چپ کر جا یار، تیری مہربانی۔ کل دی موٹر سڑی اے۔ کل دی موٹر سڑی اے۔ اچھا میری گل سن، اچھی ویرے، میں تینوں گھر چھڈ آنا واں، مینوں صرف اک سوال دا جواب دے، تیرا اصلی نام کی آ؟ ہاں۔ کی؟ اکی۔ ہاں۔ میں اچھی۔ ہاں، کہندا گندی تے میں اچھی۔ Very good, very good. اچھی بھائی، تیرے والد صاحب دا نام کی آ؟ چھبا۔ اچھی بھائی، تیرے والد صاحب دا نام کی اے؟ میں؟ ہاں جی۔ امو۔ ابو۔ اچھا، اچھا، اچھا۔ رہنا کتھے واں؟ میں؟ ہاں۔ ایدھرلی سائیڈ تے۔ میں شریف بولا صاحب توں سوال کرنا واں۔ شریف بولا صاحب۔ او گھبراؤ نہ، تہاڈے مسائل حل کروں گا میں۔ جت جاواں اک دفعہ الیکشن، تسیں گھبراؤنا نہیں۔ او ایدھر میرے الیکشن۔ تسیں وی نہیں گھبراؤنا، تہانوں آٹا سٹا دیاں گا میں۔ کی مینوں غش پے گئی؟ گھبرا گھبرا، میں تیرے نال گل کرن ڈیا واں۔ تیرا دادا مر گیا، اوہدا وظیفہ لا دیاں گا میں، گھبراؤنا نہیں۔ مریا نہیں ہیگا، اوہ باہر گیا دبئی، توں اوہدی گل چھڈ، توں میرے نال گل کر۔ تسیں نہیں گھبراؤنا۔ ایدھر میری گل سن۔ اچھا، مینوں ایہہ دس بئی عمران خان دی کارکردگی توں توں مطمئن آ؟ کار لے لئی اے؟ ماشاءاللہ، مبارک ہووے تینوں۔ مٹھیائی کدوں کھواؤنی اے؟ او میں عمران خان دی کارکردگی دا پچھیا تیرے کولوں۔ لو جی، کار لے لئی، مبارک دیو، مٹھیائی۔ تینوں میں کہیا عمران خان دی کارکردگی دا دس۔